پوے قہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دی ہے کاذبین قاضی منہ بول یا ولڑے بولنا وے تو رد ہوں میں مشرکین قاضی قدر عشق دایا عاشقاں صادقانو چخ مار دینے جاہلین قاضی سچ آکھنے تو عاشق نہیں مڑ دے ہو قول ان کنتم صادقین قاضی تے رانجے رب دے وچ جے وتھ جانا درجے عشق دے کیویں تین قاضی حسن چاک دا تے جلوہ ذات ربی ہیر ویکھیا نال یقین قاضی او نقش چاک دے حرف تبارک اللہ خوش خط لکھے خالقین قاضی رخ یار دا صفا قرآن دائی نور نبی ختم المرسلین قاضی اعوذ باللہ من الشیطان پڑھ کے کیتا رد شیطان لائن قاضی اقد بسم اللہ الرحمن کھولے الرحیم تھی میں صاحب دین قاضی پوے نظر آکھاں الحمدللہ آوے یاد رب
العالمین قاضی بخش الرحمن رحیم اللہ روز حشر مالک یوم دین قاضی پوجا صدق تو ایاکا نعبدو و ایاکا نستعین قاضی اہدنا الصراط المستقیم سدھے ٹرے را صراط الذین قاضی لکھ نعمتاں انعمت علیہم اوپر یونا جو اہل سفین قاضی من حکم غیر المغضوب علیہم ہوئی امر دیر تلقین قاضی ہو جنا شک کیتا اور جنا شک کیتا گمراہ ہوئے پڑھ کے ویخ والضالین قاضی ایک وار جرانجنا دید دے اکھاں مکھ تھیں لکھ آمین قاضی موڈے کملی تری مزمل دی کھنڈی رنگلی ہتھ یاسین قاضی نبی پاک ہوئے چھیڑو امتاں دے رانجے باج نہ مہی چرین قاضی رانجا دید شہید حسین بینو کھیڑا شمر یزید لئین قاضی متھا چاک دا خاص محراب مسجد سجدے پئیہاں نال یقین قاضی آوے رہ سر دتے یا لکھ وٹاں ہووے عشق والوں آفرین قاضی پچھے عشق دے موت شہید مینو ہو حاجت نہیں تجہیز تکفین قاضی جوندی جان جے کراں قبول کھیڑا
نگر جاں میں وچ زمین قاضی توکھے بندیاں دے رب جان دائی توکھے بندیاں دے رب جان دائی نال خبر خیر الماکرین قاضی ہو سولی چڑھنا تے ذرا نہیں فکر کرنا مڈوں عشق دی رسم آئین قاضی وارث کول زبان تو ہار جانا تے نہیں عاشقاں دا مذہب دین قاضی وارث کول زبان تو ہار جانا نہیں عاشقاں دا مذہب دین قاضی